علی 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 بریک آواز کری علی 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 ہاتھ چکو ذرا ہے میرے ہاتھ چکو ذرا سارے ہائے علی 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 ایسا سٹیج تو اجلا کے ایدی کاری سنا اللہ ساولو پھیری کہ سارے انو کیچ کرتا جا ایک واری مولا دے نام تے ہاتھ چکو علی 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 بھٹی صاحب اللہ تعالی دے کرم فرمائے علی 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 او بخت والے ملو گی یارو جنا نگارا او بخت والے ملو گی یارو جنا دا نارا لوگ یارو جنا دا نارا فرما محمد